بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑائی, تُس دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو ماشاءاللہ تُساں ساڈے فارم تے ساڈے ڈیرے تے ساڈے چینل تے تہاڈا بلکہ اپنے مویشی منڈی ٹی وی چینل تے دو گاواں دیکھیاں سن. دوستو اے گاں جڑی باڑی فروخت ہو گئی, صرف تہانوں دکھا رہے ہاں دودھ ویکھو گاں دا. دوستو چوکھیاں گلاں چوکھیاں خوبیاں چوکھیاں تعریفاں جانوراں دی نہیں کردے, جانور اپنا آپ دسدے ہیں. اے گاں میں دو تین بندیاں نوں ریکمینڈ کیتی سی, میرا دل ہے سی چلی جائے لیکن اس پاسے نہیں, جس پاسے گئی اس بختاں والے سن انہاں دے نصیباں سی. بہت دودھ والی گاں سن تو پہلے پتہ لگدا سی, لیکن دوستو اسی بالیاں نہیں کردے کہ یہ گلاں باتاں. پھر سارے دوست کہندے نے یار تو تعریفاں چوکیاں کر رہے ہو, جانور دستا ہے تینوں بنا کے ویکھے اساں. دوستو 30-32 لیٹر دینے والی ماشاءاللہ دس ٹائم وچ ویڈی کو صرف یہ مگرو بھی کھیندے رہا, تساں نے پاستا بھی کھایا, پونی چونی دے کھری سُتھری سونی لوی. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ, اللہ پاک نصیب کرے سائیاں دے, اللہ پاک سال میں کرے جی جڑے لے کے. ایک اور گاں کھلی دوستو لاکھے رنگ دی کراس گاں, کار رکھن والی گاں, دودھ والی گاں. وہ کول بھی ماشاء اللہ دودھ دودھ جوائی وہی بھی ہوئی پی. وہ لاسٹ تے گاں لائی میں ساڈے چینل تے, اگے تسا گاں دیکھی ہوگی دیکھو وہ چینل تے لائی ہے لاسٹ گاں لاکھی گاں, لاکھے رنگ دی تیلے رنگ پوٹی گاں. اینڈ تے میں جوائی بھی ویڈیو لا دیتی وہ مگر اچھا وہی دوست میں قیمت بھی ڈال دینا 3 لاکھ روپیہ کی قیمت. دوستوں گاں بڑی فروخت اسی رکھ تو دکھانے واسطے گاں لائی بندے کسی دن کے وہ نسل بچوائی ہوئی, بندے 4-5 انہوں نے سامنے اگے پیچھے بندے ویکو چوا ویکو تھن ویکو کالا تھن. ماشاء اللہ اج بھی آئی سب گاؤں لے کے آئے وہ بھی تمہیں دکھائی سن لاکھی گاؤں بھی دوست بڑا فروخت کی اینڈ تو لگی پی 3 لاکھ روپیہ قیمت. کسی دوست کسی بھائی نے چاہیے رابطہ کر سکتا, باقی دوست گلا نے نصیب دیا سوتے نصیب آ. ان شاء اللہ دوستوں سر اگے بھی رابطہ رہتا پھر بھی رہے گا لینے لینے نصیب.
ਅਸੀਂ ਵੀ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਚੋ ਸਕਦੇ ਹਾਂ ਕਿ ਨਹੀਂ ਚੋ وعلیکم السلام دو منٹ ٹھہر جا جہاں تم میرے سوال نو دوبارہ مارن دے نہیں نہیں مار ماشاءاللہ جن بچی پہ ठीक है।
ਕਰ ਦੀ त्रै दिन पक्की रही अज न त्रीए दिन बस कर पुत्र बस कर बस कर माशाल्लाह माशाल्लाह।